جگاں دے پیر فرماندے نے سمندر دا جڑا پہلا جہاد ہوئے گا، جڑا بحری بیڑے دا جہاد کرے گا، بحری بیڑے دی جڑی جنگ ہوئے گی، وہ جنگ جڑی سب تو پہلے سمندر دی کرے گا۔ فرمایا قد اوجبو اونا لوگاں دے اتے اللہ جنت جڑی ہے وہ واجب کر دوے گا۔ تے سمندر دا پہلا جہاد بحری بیڑے حضرت عثمان دی خلافت دے اندر بحری بیڑے سب تو پہلے جس شخصیت نے بنا کے سمندر دے اندر رکھ چھٹے وہ حضرت امیر معاویہ، سب تو پہلے بحری جنگ کرنے والا اس فوج دا سپاہ سالار حضرت امیر معاویہ۔ آقا فرماندے نے اودے تے جنت بھی واجب ہے، وہ مغفور لہم، وہ سارے دے سارے بخشے نے۔ حدیث بخاری جی اس کو اگے آؤ نا، حضرت انس کہندے نے، انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آندے نے میں اپنی خالہ ام حرام بنت ملحان تو روایت کر دینے، وہ کہندیاں نے ایک دن اللہ دے رسول میرے گھر آئے، حضرت ام حرام بنت ملحان آندیاں نے جگہ نے پیر میرے گھر سو گئے تے آقا بیدار ہوئے تے مسکرا رہے نے، میں کیا ما اضحکک یا رسول اللہ، اللہ دے رسول تسی مسکرا رہے ہو خیر ہے۔ آقا فرماندے نے قال اناس من امتی اورزو علی یرکبون ھذا البحر الاخضر کالمولوک علی الاسر قالت فدعوا اللہ ان یجعلنی منہم فدعا لها ثم نام ثانیتا فجعل مثلها فقالت مثلها۔ فرمایا حضرت آقا فرماندے نے اے ام حرام میں ستا سا تے میرے تے کچھ لوگ ایسے پیش کیتے گئے میری امت دے خواب دے اندر جڑے سبز دریا دے اندر کشتیاں دے اتے جی میں بادشاہ اپنے تختہ دے بیٹھے نے وہ کشتیاں دے اتے بیٹھے نے تے او سمندر دے اندر جہاد پہ کر دینے اللہ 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 تے میں اس وجہ تو مسکرا رہا تے حضرت اماں جی ام حرام کہندیاں نے سونیا دعا کر دیو اللہ مینوں بھی اس لشکر دے اندر شامل کر دے۔ اللہ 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 میرے نبی نے دعا کی تھی، حضرت بی بی ام حرام رضی اللہ تعالیٰ عنہ یہ بھی اس لشکر دے اندر شامل ہوئیاں، حضرت ابو ایوب انصاری شامل ہوئے، حضرت عبادہ بن صامت ام حرام دے خاوند نے یہ بھی اسی لشکر دے اندر داخل ہوئے۔ اللہ اللہ لشکر چلدا چلدا پہنچیا انہیں سارے علاقے نو فتح کر دیتا ہے، قبرص شام دا علاقہ فتح کر دیتا ہے۔ جب فتح ہو جاندا ہے تے ایک صحابی نو بیری بیڑا دیتا ہے وہ سمندر دے اندر جاندا ہے، فہم حضرت ابو سے حضرت امیر معاویہ آندے نے جا جا کے ویکھ کے آگے تے کوئی جزیرہ سمندر چ باقی نہیں، ایک کافی سمندر چگے جاندا ہے کوئی جزیرہ نظر نہیں آندا، پانی پانی ہے تے آن کے آندا امیر معاویہ جی کوئی جزیرہ نہیں تے حضرت امیر معاویہ نے تلوار آسمان نو لہرائی کہن لگے اللہ اگر اس تو اگے بھی کوئی خشکی ہوندی امیر معاویہ اوتھے بھی قرآن و حدیث تے پرچم گھڑ دیندا رضی اللہ تعالی عنہ۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ میں قربان جاواں شام فتح ہویا ہے کدے دور دے اندر امیر معاویہ دے دور چ قبرص فتح ہویا ہے، حضرت امیر معاویہ دے دور دے اندر اگے آؤ نا 45 ہجری دے اندر حضرت سنان بن ابن مسلمہ نبی دا صحابی ہے، 35,000 دا لشکر آندا پشاور دے اندر، کتھے آندا ہے اچھی بولو، پشاور فتح ہوندا ہے تے میرے امیر معاویہ دے دور چ فتح ہوندا ہے۔ علامہ بلازری فتوح البلدان چ لکھدا ہے 45 ہجری دے اندر نبی دا صحابی حضرت سنان ابن مسلمہ ایک صحابی ہے، او دی قیادت چ 35,000 صحابہ دا لشکر ہوندا ہے تے پشاور شہر دے اندر مہاتما بت سی، مہاتما بت دی پوجا ہوندی سی، او دی حکومت سی، او دی سربراہی سی، نبی دے صحابہ ہے مہاتما بت نو قتل کیتا ہے، اوتھوں غیر اللہ دی پوجا جڑی او دے نظام نو ختم کیتا ہے تے اللہ اسلامی حکومت دا پرچم لہرایا ہے۔ آج بھی پشاور تو 4 میل باہر اصحاب بابا دے نام نہ ایک قبر ہے، وہ قبر میرے نبی دے صحابی دی ہے۔
اے فاتح اسلام امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت اے لشکر چل دے حضرت ام حرام اسی لشکر دے اندر انہاں دا خامت تے نکل دے نے فرمایا لوگو غازین اول ما رکب المسلمون البحر مع معاویہ فلما انصرفوا من غزوهم فرمایا قافلین فنزلوا الشام فقربت الیہا دابۃ لترکبها فرمایا لوگو ایک کشمن نکلدا لشکر ایک جدو فتح ہو جاندا سارا علاقہ تے حضرت بی بی ام حرام نو بخار ہوندا فوت ہو جاندیاں نے انہاں دی قبر ترکی دے اندر استنبول شہر دے اندر ہے بی بی ام حرام دی قبر نبی علیہ الصلوۃ والسلام دی صحابیہ عبادہ ابن صامت دی بیوی یہ اسی لشکر دے اندر فوت ہوئیاں نے پھر انہاں دی قبر اوتھے بنی آئیے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن حضرت ابو ہریرہ میرے پیغمبر نو تہجد دا وضو کراندے نے تے ایک دن ابو ہریرہ کتے چلے گئے فرمایا امیر معاویہ تو اج نبی علیہ السلام نو وضو کرانا ہے تے میرے پیغمبر نو وضو پانی والا لوٹا پھڑیا تے تہجد دا ٹائم ہے تے میرے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ وضو کرا رہے ہیں اللہ اکبر میرے نبی نے 3 واری سر اٹھا کے معاویہ نو ویکھیا تے آقا فرماندے نے یا معاویہ تو ان ولیت امرن فتق اللہ عز وجل وعدل امیر معاویہ اللہ تینو حکمرانی دے گا بادشاہی دی قمیض پہنائے گا تے ویکھ لئی اتق اللہ رب کولو ڈردا رہی وعدل تے عدل کردا رہی سبحان اللہ حضرت امیر معاویہ نے جدوں نبی پاک نے مینوں یہ گل کہی نا تے مینوں یقین ہو گیا میں ہن خلیفۃ المسلمین بن گیا بول دے نہیں ہن نبی دی زبان نبوت جو نکلیا نا اللہ اکبر تے جگہ نے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے جدو خوشخبری دیتی ہے حضرت علامہ البانی نے حضرت عبداللہ بن عباس کو روایت نقل کیتی ہے رسول اللہ نے فرمایا سی اول ھذا الامر نبوۃ ورحمۃ ثم یکون خلافۃ ورحمۃ ثم یکون ملکا ورحمۃ فرمایا پہلے نبوت ہوئے گی آقا فرماندے نے ادھر میرے وال دیکھو پہلے نبوت ہوئے گی اس تو بعد رحمت ہوئے گی ثم یکون خلافت بعد خلافت آئے گی پھر رحمت ہوئے گی یعنی پہلے نبوت تے رحمت ہوئے گی بعد خلافت تے رحمت ہوئے گی یعنی ابو بکر و عمر عثمان و حیدر دا دور یہ خلافت تے رحمت ہے ثم یکون ملکن اس تو بعد پھر بادشاہی آئے گی تے آقا فرماندے نے بادشاہی بھی رحمت ہوئے گی یعنی امیر معاویہ دی بادشاہی بھی رحمت ہے نبوت بھی رحمت ہے کیوں خلیفیاں دی خلافت بھی رحمت ہے تے امیر معاویہ دی 19 سال دی جڑی بادشاہی ہے یا 20 سال دی اے بھی رحمت ہے امیر معاویہ تے بکواس کر دے ہو حضرت امیر معاویہ ہونے جنہ دی بیعت حضرت حسین نے بھی کی تھی رضی اللہ تعالی حضرت حسن نے بھی کی تھی حضرت حسن خلیفہ بنے ایک پاسے حضرت امیر معاویہ بنے حضرت حسن نے حضرت امیر معاویہ نے صلح کی تھی کوفہ کی مسجد منبر علی ہے اتے امیر معاویہ بیٹھے بیعت کرنے والا نبی دا نواسا علی دا بیٹا حضرت حسن تے حضرت حسین نے رضی اللہ تعالی اور جنہاں نو حسن حسین نے اپنا خلیفہ منیا ظالمہ تو کیوں نہیں مندا 20 سالہ خلافت کے اندر حضرت حسین نے امیر معاویہ کی خلافت پر اعتراض کیتا پیش کرو بولیے تو یا حسین کہہ کے پیٹ میں پتہ آقا نے فرمایا سی کہ میرا بیٹا حسن دو قبیلیاں دے درمیان دو گروہاں دے درمیان صلح کرائے گا گروہ کہڑے سن ایک حضرت حسن دا سی حضرت امیر معاویہ دا اور حضرت حسن نو کوفے دے خارجیاں نے زہر اس وجہ تو دیتا ہے کہ تو امیر معاویہ نے صلح کیوں کی تھی جدی خلافت نو حسن نے منیا حسین نے منیا تیرے نام منن نہ کی ہو سکتا ہے
آئیے ذرا غور کیجئے، شیخ الاسلام امام ابن تیمیہ ایدی روشنی دے اندر آندے نے نبی کی نبوت رحمت ہے، خلافہ راشدین دی خلافت بھی رحمت ہے، تے معاویہ دی امارت تے بادشاہیت بھی رحمت ہے، اے دے بعد جننے نے کٹ کھان والے بادشاہ شروع ہو گئی، یعنی لوکاں دا مال کھان والے۔ آئیے کہ چلنا حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ آندے نے ایک شخص حضرت علی دے کول حضرت امیر معاویہ دے بارے چ تانو تشریح کرن لگا تے سیدھے ہو کے بیٹھ گئے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ۔ ایک رابی صحابی آندا ہے عمر دی موجودگی چند سار صحابہ دی ہجو کرن لگا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اگر تو نبی دا صحابی نہ ہوندا تے میں تینوں اس جرم دے اندر سزا دینی سی۔ اوے ظالما معاویہ دے اوتے پیا تانوں تشریح کرنا ہے۔ اگے آنا حافظ ابن حجر لکھدے نے راوی بھی سکھانے جڑا بندہ اللہ اکبر صحابہ دی شان چ گستاخی کردا ہے تے ابو سعید حضرت علی حضرت امیر معاویہ دی شان چ گستاخی کردا ہے تے حضرت عمر کہن لگے او گل سن اگر تو انہاں گلاں تو باز نہ آیا میں تینوں انہاں دی گستاخی دے عوض دے اندر کوڑے ماراں گا۔ اگے آئیے نا حضرت امام احمد ابن حنبل قید رحمت اللہ علیہ انہاں دے کول ایک بندہ ہوندا ہے آن کے آندا معاویہ افضل ہے کہ عمر بن عبدالعزیز افضل ہے۔ عمر بن عبدالعزیز بھی وقت دے بہت بڑے حکمران سن اور تابعی سن تے انہاں دی بادشاہی تے انہاں دی خلافت دی مثالاں دتیاں جاندیاں، عدل بڑا سن۔ عمر بن عبدالعزیز شب گزار سن، رات نو تہجد پڑھدے سن۔ اگلی گل سنو، جدوں ذاتی کام کردے سن تے جڑا دیا سی نا دیا جڑا حکومت دے کام واسطے چلدا سی اونوں بجھا دیندے سن۔ آندے سن میں تیل بھی نہیں بالنا حکومت دے خزانے دے وچوں، میں اپنے ذاتی کام واسطے۔ عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ انہاں دے بارے چ نا ایک بندہ پوچھن لگا، امام احمد بن حنبل نے سوال کیتا معاویہ افضل ہے عمر بن عبدالعزیز افضل ہے؟ تے عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ اللہ اکبر کبیرہ سبحان اللہ کہندے نے معاویہ تو افضل لسنا بے اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمایا ظالمہ نبی دے صحابی نو عمر بن عبدالعزیز دے اتے قیاس کر رہے ہیں۔ اللہ اللہ نبی دے صحابی نو حضرت معاویہ افضل نے کیونکہ کسے صحابی نو کسے تابعی دے اوتے قیاس نہیں کرنا چاہیے۔ امام احمد بن حنبل نو ایک بندہ پوچھدا ہے آن کے آندا ہے امام صاحب ایک بندہ عمر بن عبدالعزیز نو افضل سمجھدا تے معاویہ نو افضل نہیں سمجھدا تے حضرت امام احمد بن حنبل فرماتے ہیں لا تجالسوہ ولا تواکلوہ ولا تشاربوہ وَإِذَا مَرِضَ فَلَا تَعُودُوهُ۔ اور گل سن لے جڑا بندہ عمر بن عبدالعزیز نو افضل آندا معاویہ نالوں او دے نال بہنا وی نہیں، او دے نال کھانا بھی نہیں، او دے نال پینا بھی نہیں، او بیمار ہوئے تے او دا پتہ بھی نہیں لینا۔ ہون پونک دے نے کدے خلاف؟ پچھلی راتی نا صبح صادق کو بعد ایک آسمان تے تارا نکلدا ہے ستارہ، او دا نام ہے معاویہ۔ انہوں ویکھ کے نا تے کتے پونک دے جدوں ستارہ نکلدا نا اس ستارے دا نام کی ہے؟ او بولو تے صحیح، معاویہ۔ اس ستارے نو ویکھ کے کتے بھونکدے نے، جس ستارے دا نام معاویہ ہے اج بھی معاویہ نو دیکھ کے کتے بھونکدے نے۔ انہاں دے بھونکنا معاویہ دی شان تے عظمت چ فرق آنا، بولو آنا نہیں، نہ آ سکتا نہ آئے۔ بولیے جنہوں اللہ نے اونچا کیتا ان کو نیواں کر سکتا؟ عرفی سی نا اس وقت دا شاعر سی عرفی تے او دی شاعری نو ویکھ کے نا وقت دے شاعر بڑا اثر کر دے سکتے، اینو اللہ نے مقام بڑا دیتا ہے۔ تو انہیں ایک گل کہی سی، انہیں کیا سی عرفی تو مین دے سے غوغائے رقیبہ آواز سگا کم نہ کنند رزق گدا۔ فارسی دا شاعر انہیں کیا عرفی تیری عظمت فضیلت مرتبت عزت مقام نو دیکھ کے وقت دے شاعر سردے نے
فقیر آندا ہے کچاوا پر کے ٹر جاندا ہے کتے بھونکدے رہ جاندے اس واسطے معاویہ نو جڑی عظمت زبان نبوت چوں ملی ہے تے نبی نے جدے واسطے دعاواں کیتیاں نے او دی عظمت مسلمہ رہنی ہے کتیاں نے بھونکدے رہ او بول دے نہیں یار کی ہویا جی اونچی کہو حضرت امیر معاویہ دی صرف کوئی رشتہ داری نہیں سی نبی نا سکی بہن ام حبیبہ نبی دی بیوی ایدہ نام ہی رملہ ہے تے امیر معاویہ دی ایک بیٹی سی جدا نام سی رملہ وہ حضرت عثمان دے بیٹے عبداللہ دی بیوی سی عبداللہ کون ہے جڑا حضرت زینب دے پیٹ چو پیدا ہویا ہے یعنی نبی دا نواسا او دے والوی حضرت امیر معاویہ دی بیٹی تے نواسے دے نانے محمد رسول اللہ والامیر معاویہ دی پہن سبحان اور حضرت امیر معاویہ ہم زلفی نے اسماء بنت امیس جڑیاں سن وہ ٹوٹل 7 بہناں سن انہاں دے اندر ایک بہن جڑی سی نا حضرت امیر معاویہ دی بیوی سی یعنی اسماء بنت امیس دی ایک بہن قریبت الصغرا سی وہ امیر معاویہ دی بیوی سی ایک بہن جڑی سی حضرت عباس دی بیوی سی ایک بہن جڑی سی اللہ اکبر حضرت ابو بکر صدیق دی بیوی سی یہ ابو بکر صدیق دی بیوی اسماء بنت امیس سی یہ پہلے بیوی حضرت علی دی بھابی سی حضرت جعفر طیار دی بیوی سی جعفر طیار شہید ہوئے جنگ موتا ایدہ نکاح اسماء بنت امیس دا ابو بکر صدیق نہ ہویا ابو بکر فوت ہوئے پھر ایدہ نکاح جڑا ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ دنال ہویا ہے اللہ اکبر ایک بہن جڑی ہے حضرت عباس دی بیوی ہے اسماء بنت امیس دی ایک بہن جڑی ہے قریبت الصغرا امیر معاویہ دی بیوی ہے اگے آئیے انہاں دی ستیلی بہن آمینہ دے لال محمد رسول اللہ دی بیوی ہے حضرت امیر معاویہ حضرت جعفر دے ہمزلف حضرت ابو بکر صدیق دے ہمزلف حضرت علی دے ہمزلف حضرت عباس دے ہمزلف سبحان اللہ آمینہ دے لال جناب محمد رسول اللہ دے بھی ہمزلف اور ظالم و شرم نہیں جی ہوندی اور خاندان نبوت نہ کتنا پیار ہے مشہور سکہ تابعین امام معافی رحمت اللہ علیہ آئیے ذرا غور کیجئے حضرت معاویہ رضی اللہ تعالی کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ حضرت معافی بن عمران الموصلی انہاں دی وفات جڑی 185 ہجری دے اندر ہوئی ہے عمر بن عبدالعزیز تے سیدنا امیر معاویہ دے بارے وچ پوچھا گیا انہاں نے کیا کی پوچھ دے ہو وقال لا یقاس فرایتہ غضب غضبا شدیدا یہ بہت زیادہ غصے چ جاندے نے معافی بن عمران الموصلی بہت زیادہ غصے چ گئے تے اندے نے وقال لا یقاس باصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم احدن معاویہ تو صاحبہ و سحرہ و کاتبہ و امینہ علی وحی اللہ عز و جل فرمایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے ساتھ کوئی برابر نہیں ہو سکتا نہ کسی نو برابر کرے آجے معاویہ تے آپ دے صحابی نے ام المومنین ام حبیبہ دے بھائی نے تے کاتب وحی نے نبی دے صالح وی نے خال المسلمین وی نے میں قربان جاواں کاتب وحی وی نے اللہ دا قرآن لکھن والا نبی دی حدیث لکھن والے تے برابر عمر بن عبدالعزیز نہیں ہو سکتا حضرت عبداللہ بن مبارک کہہ دو رحمت اللہ علیہ پھر کہہ دو رحمت اللہ علیہ دے کول ایک بندہ ہوندا ہے عبداللہ بن مبارک دے کول آن کے عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دے بارے چ پوچھدا ہے تے آندا جی امیر معاویہ تے عمر بن عبدالعزیز کی فرق ہے تے عمر بن عبدالعزیز افضل عبداللہ بن مبارک بہت بڑے محدث نے آندے نے واللہ گل ہن سنیا جے توجہ ہے نا سارے عبداللہ بن مبارک فرماندے نے واللہ ان الغبار الذی دخل فی انف فارس معاویہ مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم افضل من عمر بألف مرت صلی معاویہ خلف رسول اللہ صلی اللہ علیہ وسلم فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم سمی اللہ لمن حمیدہ فقال معاویہ ربنا ولک الحمد اللہ اکبر بعد هذا الشرف الاعظم حضرت عبداللہ بن مبارک فرماندے نے کی پوچھنا ہے او معاویہ دے گھوڑے جڑے سن انہاں دے نک دے وچ جڑی دھوڑ وڑی ہے گھٹا وڑیا ہے
اس کٹے دا مقابلہ 1000 امیر عمر بن عبدالعزیز بھی ہوئے، او نک دے اندر جڑا کٹا وڑیا امیر معاویہ دے گھوڑیاں دے اندر، اس گرد دا مقابلہ بھی نہیں کر سکدا۔ 1000 امیر معاویہ ہوئے تے نالے دوجی گل اے امیر معاویہ ہوئے جن نے اللہ دے رسول دے پیچھے نمازاں پڑھیاں نے تے جدوں رب جگہ دے پیر سمی اللہ لمن حمیدہ آندے سن، امیر معاویہ پیچھے آندے سن ربنا ولکل حمد حمدن کثیرن طیبا مبارکن فی۔ اللہ اللہ جیڑا شرف اے امیر معاویہ نو ملیا ہے او عمر بن عبدالعزیز نو نہیں ملیا۔ ایک بندہ آن کے آندہ امام معافی بن عمران رحمہ اللہ نے پوچھتا ہے اللہ اللہ عمر بن عبدالعزیز افضل ہے کہ معاویہ افضل ہے؟ آندھنے کانا معاویہ تو افضل من 600 مثل عمر بن عبدالعزیز، 600 عمر بن عبدالعزیز بھی ہوئے امیر معاویہ دا مقابلہ نہیں کر سکتا۔ آج دیکھو نا نبی دے صحابہ نو گالیاں دیتیاں جا رہی بول دے نہیں، حضرت امیر معاویہ نو گالیاں نہیں دیندے، او بولو دے صحیح یار۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ، پھر میں کیوں نہ کہہ دیا سونا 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 نام ہے معاویہ، سونا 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 نام ہے معاویہ، تیرے نام نو سلام ہے معاویہ۔ کچھ ہی کہہ دو سبحان اللہ۔ سونا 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 نام ہے معاویہ، تیرے نام نو سلام ہے معاویہ، وہی قرآن دی کتابت جا پائیے، حسن دے بعد جس خلافت جا پائیے، وہ حضور دا غلام ہے معاویہ، معاویہ تیرے نام نو سلام ہے معاویہ، منکر معاویہ دے اخبث خبیث ہیں، منکر معاویہ دے اخبث خبیث ہیں، چھوٹے جے شتونگڑے نہیں وڈے ابلیس ہیں، چھوٹے جے شتونگڑے نہیں وڈے ابلیس ہیں، بے لگامہ لئی لگام ہے معاویہ، تیرے نام نو سلام ہے معاویہ، سونا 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 نام ہے معاویہ، تیرے نام نو سلام ہے معاویہ۔ آخری باتاں سن لو، ٹائم ہو چکے ہے۔ کلاش ایک شہر کتوں دا والا بلوچستان دا، اتھوں نا بندے چند گئے بھیجیا بلوچستان دا جڑا سی اس وقت دا کوئی وزیر اعلیٰ یا بادشاہ سی، انہیں بندیاں نو بھیجیا، انہاں زنجبیل یعنی جڑا نہیں ہوندی ادرک، انہوں زنجبیل کیا جاتا، انہاں نا مٹی دے مٹکے چ پایا زنجبیل پا کے تے انہوں بنیا تے ساگوان دی لکڑ لے کے مدینے پہنچے، نبی علیہ السلام نے جا کے ملے، فرمایا پتہ لگا مدینے چ ایک محمد نامی آدمی ہے صلی اللہ علیہ وسلم، یہ جدو مدینے چ پہنچ رہے نے آپ نو پھل پیش کیتا گیا، جدو پھل پیش کیتا جانا آپ نے ادرک کھادا، صحابہ نو کھوایا، بڑا آپ نے پسند فرمایا، فرمایا جنتیاں دا پھل ہے جڑا زنجبیل ادرک ہے، ادرک کھایا کرو چنگا ہوندا صحت واسطے، کیوں نہیں آتا تے ساگوان جڑی لکڑ ہے اودی چارپائی حضرت ابو ایوب انصاری نو کیا چارپائی بنا دے، چارپائی بنا دیتی جاندی ہے، تے میں قربان جاواں حضرت آقا علیہ السلام جنی دیر زندہ رہے اس چارپائی تے سوندے رہے، اللہ اکبر کبیرہ، ابو بکر آئے وہ بھی اسے چارپائی تے سوندے رہے، حضرت عمر آئے وہ بھی اسے چارپائی تے آرام کر دے رہے، اللہ اکبر کبیرہ، اس تو اگے آنا حضرت عثمان ہوندے نے اسے چارپائی تے سوندے رہے، میں قربان جاواں او چارپائی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے جدو نبی دے گھر دا سامان ویکھیا فرمایا کہن لگا چارپائی پیغمبر دی مینوں دے دیو، حضرت امیر معاویہ نے 480 درہم دی او چارپائی خرید لئی، نال لے کے شام ٹر گئے، اللہ اکبر۔ تے جدو میرے آقا علیہ السلام نے
حج کیتا ہے، حج دے موقع دے اوتے میرے پیغمبر دے ناخن کٹے، نبی علیہ السلام دے وال کٹے، تے میرے پیغمبر نے حضرت امیر معاویہ نو اپنی قمیض بھی پہنائی سی، وہ قمیض ایک دو دفعہ پا کے کول رکھ لئی۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ جدو فوت ہون لگ دے نے، اللہ اکبر کبیرہ، ادو بڑیاں نصیحتاں کیتیاں نے، وصیتاں کردے نے، انہاں دے وچ اے وی سی جدو میں مر جاواں نبی دے ناخن جنے نے پیس کے او میریاں اکھاں وچ پا دیا جے، میرے منہ وچ رکھ دیا جے، تے نبی دی قمیض دا مینوں کفن دے دیا جے، تے پیغمبر دی چار پائی تے مینوں پا کے پھر جنازہ اٹھایا جے۔ رضی اللہ تعالی عنہ حضرت امیر معاویہ پیغمبر دے گھر دیاں چیزاں نہ کنا پیار ہے تے نبی دے نواسیاں نہ کنا پیار ہے۔ 1000 دینار ماہانہ وظیفہ مکمل یعنی مقرر کر دیتا ہے۔ آ ویکھ لے نبی دے نواسیاں دا امیر معاویہ رضی اللہ تعالی کہہ دیو اونچی کہو، غسان دا ایک باہو آندا ہے، بادشاہ حکمران آندا ہے، یہ غسان دا مکے دے اندر آندا ہے، مدینے دے اندر آندا ہے، یہ غسان دا بادشاہ آیا ہے، نبی علیہ السلام نو ملدا ہے تے جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام اللہ اکبر کبیرہ کون معاویہ، آقا نے فرمایا سی جدو میرا معاویہ قبر چو باہر آئے گا اے دیتے ایمان نور ایمان دی چادر ہوئے گی، نور ایمان دی چادر دے اندر امیر معاویہ لپٹیا ہوئے گا۔ سبحان فرمایا امیر معاویہ میں تیری عظمت تو قربان جاواں، اے بندہ اللہ اکبر کبیرہ یہ بادشاہ ہوندا ہے جدو آن کے جگہ دے پیر نو ملدا ہے اسلام تے قبول نہیں کردا، جدو میرے پیغمبر کو ہوندا ہے اسلام قبول نہیں کردا، اے آندا جی میں کچھ تحائف لے کے آیا ہاں تے تسی اس طرح کرو نا میرے نال کسے نو بھیجو مدینے تو کوئی 3-4 میل باہر میں تحائف رکھے نے تھوڑے واسطے۔ اے جڑا غسان دا بادشاہ شہزادہ ہے اے حضرت امیر معاویہ نو جگہ دے پیر بلاندے نے، امیر معاویہ ادھر آؤ بھئی، حضرت انس بھی موجود نہیں، نبی دے خادم حضرت زید بھی موجود نہیں، یہ بھی نبی دے خادم نے، نبی دے نوکر نے، آپ نے انہوں بیٹا بھی بنایا سی، دوویں موجود نہیں۔ آپ نے امیر معاویہ نو آواز دیتی ہے رضی اللہ تعالیٰ عنہ، امیر معاویہ نبی دا حکم سن کے جتی پانی بھی بھول گئے۔ اللہ یہ ہونا ننگے پیری طور پہ اس شہزادے دے نال، وہ شہزادہ جڑا سی نا غسان او دے کول گھوڑا سی، وہ اپنے گھوڑے تے بیٹھا ہے تے امیر معاویہ نال پیدل جا رہا تے تھوڑی جگہ جا کے یار تیری مہربانی ہے مینوں بھی نال بٹھا لے، تو غسان دا شہزادہ آندا تو محمد دا کمی ہے، نوکر ہاں کدی نوکراں نو نہیں بایا۔ حضرت امیر معاویہ نے یار تو اس طرح کر اپنی جُتی مینوں دے دے، میرے پیر لگے نے، ریت گرم ہے، یعنی کہ مدینے دا علاقہ عرب دا یہ گرم ہے۔ انہوں نے کہا چل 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 کر، آہاں کدی کمیاں نو جُتیاں نہیں دتیاں۔ حضرت امیر معاویہ پیدل ٹر کے گئے، پیدل آئے، میرے پیغمبر کو جدو تشریف لے آئے تحائف لے کے، نبی نے امیر معاویہ دے قدمات نظر نبوت پائی۔ آقا نے فرمایا معاویہ جُتی نہیں پائی، اللہ رسول جدو تساں حکم دیتا ہے جُتی پانی یاد ہی نہیں آئی، اور ظالمو امیر معاویہ نو گالا کر دے سونے جُتی پانی بھول گیا، پانی یاد ہی نہیں رہی، تپدی زمین تے آقا فرماندے نے میری امت دا حلیم تے بردبار معاویہ رضی اللہ تعالی عنہ جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام اللہ اکبر کبیرہ۔ ایک دن حضرت امیر معاویہ بیٹھے نے نبی علیہ السلام نہ سواری دے اوتے تے جگاں دے پیر نو آپ دا پیٹ پہ پچھوں لگدا کمر نو تے آقا فرماندے نے معاویہ اے کی ہے؟ اللہ رسول پیٹ ہے۔ اللہ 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 تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے او معاویہ اللہم اللہ تیرے سینے نو علم نہ پر دے تے حلم نہ پر دے، کدے نہ پر دے؟
علم نہ پڑھ دے تے علم نہ پڑھ دے. اللہ اکبر کبیرہ. جگاں دے پیر نے دعا کیتی ہے میرے معاویہ واسطے. نبی علیہ الصلوۃ والسلام دعاواں کرن والے اور حضرت آقا علیہ الصلوۃ والسلام دعاواں کردے نے. سبحان اللہ. ایک دفعہ عبداللہ بن عباس کہندے نے میں بچیاں نہ کھیلن دیا تے آقا فرماندے نے اورا معاویہ منو بلا کے لیا. حضرت معاویہ نو بلان کے اگے کھانا کھا رہے نے, پھر بلان کے کھانا کھا رہے نے. عبداللہ بن عباس نو تیجی دفعہ آقا نے فرمایا عبداللہ بلا کے کیوں نہیں لے آندا؟ بلان واسطے گئے پھر کھانا. اللہ رسول میں گیا وا کھانا ہی کھائی جان دے. آقا فرماندے نے معاویہ اللہ تیرے پیٹ نو نہ بھرے. ایتھوں آندے نے جی حضرت نبی علیہ السلام نے بد دعا کیتی معاویہ واسطے. یہی آندے نے نا. تے حضرت امیر معاویہ واسطے نبی علیہ السلام نے کی کیتا ہے؟ بد دعا کیتی ہے کہ تیرا پیٹ نہ بھرے. تے میں کیا نبی علیہ السلام دی حدیث یاد نہیں؟ آقا نے فرمایا سی اللہ باسیتے بشر ہون دے ناتے نا اگر میں بد دعا کراں تے میری بد دعا نو امت واسطے دعا بنا دے. سبحان اللہ سبحان اللہ. میرے نبی نے فرمایا. اس واسطے میرے بھائیو حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ واسطے میری امت دا سب تو بردبار کون ہے؟ امیر معاویہ رضی اللہ تعالیٰ. وقت گزرتا گیا, آقا چلے گئے, ابو بکر چلے گئے, عمر چلے گئے, عثمان, علی. حضرت امیر معاویہ کی خلافت کا دورہ ہے. غسان فتح ہے. غسان دے قیدی آئے. انہاں قیدیاں دے اندر فرنٹ دے اوتے او شہزادہ سی جنوں ہتھ کڑی لگی. حضرت امیر معاویہ نے نظر ماری, اسے وقت پہچان جا. سپاہیاں نو کہہ نو علیحدہ علیحدہ نو ڈکو قید کرو. یہ ساڈا وی آئی پی مہمان دی مہمان نوازی کر. مہینہ کو جدو رہا نا تے جدو چھڈیا تو انہوں 1000 دینار دیتا ایک تھیلی چ پا دیا. غسان دے شہزادے نے جدو 1000 دینار دیتا انہیں کہا جی جاؤ. انہیں کیا گل ہے میں ٹر جانا وا لیکن جڑا تہاڈا حکمران جرنیل ذرا اودے نال ملاقات کرا دو. میں انہوں ملنا چاہنا جنہیں اتنی میری خدمت کی تھی. وہ ہے کون ہے؟ اے ابو سفیان کا بیٹا معاویہ رضی اللہ تعالی عنہ. انہوں نہیں سی پتا ادوں دی گل کنے سال گزر گئے. جدوں آؤں فرمایا لے کے آؤں کمرے چ وڑدا تے ویندا حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ غسان دا شہزادہ آندا ہے تیرا تعارف کی ہے؟ تے حضرت معاویہ کرسی تو اٹھ کے آندے نے میں محمد دا کمی ہاں. میں ادوں بھی کمی سا میں اج بھی کمی ہاں. میں ادوں بھی نوکر سا میں اج بھی نوکر ہاں. وہی نوکر ہاں جنوں تو سواری تے نہیں سی بٹھایا. میں وہی نوکر ہاں جنوں تو اپنی جُتی نہیں سی دتی. اس واسطے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا مضمون تے بڑا لمبا چوڑا ہے. 163 حدیثاں دے راوی نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی. اور انہاں دے کولوں جنہاں علم حاصل کیتا نا حضرت عبداللہ بن عباس, سعید بن مسیب, یہ تابعی نے کبائر تابعی, سیدنا ابو ادریس خولانی, ابو سلمہ بن عبد الرحمن, سیدنا عروہ بن زبیر, خالد بن معدان, حمام بن منبع, عبداللہ بن عامر, عمیر بن ہانی, سالم بن عبداللہ, محمد بن سیرین, حضرت جریر بن عبداللہ, نعمان بن بشیر اور عبداللہ بن زبیر. یہ 10 تابعی اور صحابی شامل نے جڑے حضرت امیر معاویہ کو علم حدیث اور علم قرآن پڑھتے رہے. اور حضرت امیر معاویہ نے اللہ نے وافر مقدار حساب کتاب دا بھی علم دیتا سی. اللہ اکبر کبیرہ. حضرت امیر معاویہ رضی اللہ تعالی وراثت دا علم بڑا جانتے ہیں کیونکہ دعا نبی نے کی تھی نا اللہم علم معاویہ والکتاب والحساب ووقہ العذاب. اور نبی علیہ السلام نے دعا کی تھی اللہم مکن فی البلاد, اللہ امیر معاویہ نو شہراں دی حکومت بھی دے دے. نبی علیہ السلام نے بادشاہی دی دعا بھی کی تھی. اللہ تعالیٰ سانو سارے نو امیر معاویہ دے سیرت نو اپنان دی توفیق دے اور کتاب و سنت دا سچا تابعدار بنائے. ٹائم کافی ہو گیا.